بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل اور فیس بک پیج ارہا علیم۔ لے بھئی آہ تھلے ویکھ لو، جیہڑی فصل اگی جیہدے وچوں دی اساں لنگھ رہے ہاں۔ ایہہ آ جناب چودھری صاحب۔ چودھری صاحب اس لئی آہنے ہاں بھئی تینوں پتہ ایہناں نوں چودھری صاحب کیوں آہندے نیں؟ ہیں؟ ہاں جی۔ ایہنوں چودھری صاحب کیوں آہندے نیں ایہناں نوں؟ ایہہ بہت امیر تمیر بندے نیں جی۔ نہیں نہیں، ایہہ ہر سبزی چ پیندے نیں تے اج کل بڑے سستے نیں۔ اوئے آلوآں دی گل کرن ڈیا۔ اچھا۔ ایہہ جناب آلو نیں، ایہہ ہر سبزی دے وچ پیندے نیں تے اج کل بہت سستے نیں، کیونکہ ایہناں دی جناب جیہڑا اپنا پنجاب ہے نا، انڈین پنجاب توں شروع ہو کے تے کراچی تک جتھے جتھے ایہناں دی کاشت ہوندی ہے نا، اج کل ایہناں دی پٹائی وی ہو رہی ہے تے جناب ایہناں دی بجائی وی ہو رہی ہے۔ تے اس لئی جناب ایہہ ہر منڈی دے وچ وافر مقدار نال اویلیبل ہے، اس لئی ایہہ سستے نیں۔ ہن جیہڑے جناب پیاز نیں، اوہناں دی کمی ہے۔ اوہ باہروں جیہڑے اگے آئے سی، اک شپمنٹ آئی سی تقریباً کوئی 3-4 مہینے پہلوں، اودوں ہوئے سی تھوڑے جیہے سستے، 100 روپے کلو ہو گئے سی۔ ہن فیر جناب باہروں نہیں منگوا رہے، گورنمنٹ دا کوئی مسئلہ چل رہیا، پتہ نہیں کی مسئلہ چل رہیا، تے اس وجہ توں فیر پیاز لبھ ہی نہیں رہیا، اس لئی پیاز تھوڑے مہنگے نیں۔ ویکھ لو، ہر بنے جناب جدھر نظر مارو گے نا، ایہہ تقریباً 1-2 مربعے آلو ہی آلو نیں، تے یا فیر اوہ وا کی ناں سرھوں، تے فیر تھوڑا بہت کماد۔ اس ضلعے توں اگے جناب شروع ہو جاندا وا ساؤتھ پنجاب، اگوں فیر سندھ۔ او تیرا بھلا ہو جائے، ایہہ کی ہے؟ چکی چکی۔ ایہہ مولی دا سائز ویکھو جناب، کنے ہونی؟ 2 کلو دی تے ہوئے گی نا؟ ہاں۔ 2 کلو دی مولی جو پکی تے نہیں، کھان والی ہے نا؟ ایہہ کھان والی۔ کھان والی ہے؟ یار، بڑی ہائی بریڈ تے نہیں؟ ایہہ آلوآں والی خوراک کھا رہی ہے نا۔ آلوآں دی خوراک۔ چلیے، ٹپیے کھالا۔ ایہہ لو بھئی، آ جاؤ، او تہاڈا بھلا ہو جے اوئے۔ او گئے ای منڈے۔ ایہہ ویکھو، ایہہ تھوڑا جیہا نا کنجسٹڈ، تھوڑا جیہا جناب، تھوڑا ایریا جتھے تر رہے، کیونکہ نالیاں بنیاں جنہاں نوں کھیلاں آہندے نیں، نالیاں آہندے نیں، تے اس وجہ توں مسئلہ آ رہیا ٹرن چ۔ ایہہ ویکھو، ایہہ جناب کھیلاں بنیاں نیں۔ تے جناب چنگے ماشاءاللہ صحت مند آلو نیں، چنگی فصل ہے آلوآں دی۔ جیہڑا پاکستان دے وچ جناب سب توں زیادہ صوبہ ہے، اوہ پنجاب ہے، جیہڑی خوراک پیدا کردا۔ زمینی خوراک جیہڑی پیدا ہوندی ہے نا، سب توں زیادہ پنجاب کر رہیا۔ ایہدے چ اللہ دا شکر ہے۔ سب توں پہلوں تے ایہہ شکر ہے پاکستان دے وچ انے موسم نیں۔ کسے ملک دے، ایہہ جیہڑا اک پاکستان ہو گیا، انڈیا ہو گیا، اوہدے توں بعد جناب افغانستان ہو گیا، ایران ہو گیا، جنے وی لاگے لاگے والے ملک نیں، ہمسائے ملک، اوہناں دے وچ وی، خاص کر پاکستان دا سانوں پتہ، کیونکہ باقی ملکاں چ نہیں اساں گئے، ایہناں دے وچ موسم اچھے نیں، ہر طرح دی فصل ہوندی ہے۔ پہلوں جیہڑی نہیں وی ہوندی سی، اوہ وی ہن جناب ہون لگ پئی۔ کجھ ایسے ہے نیں زمیندار جیہڑے اوہ وی فصل جناب ہن کردے نیں۔ تے ایہہ جناب کماد شروع ہو گیا۔ ہاں جی، ملدے آں فیر نیکسٹ ویڈیو چ۔ دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم، خدا حافظ۔